نقصان ہے میں پیادہ ایک تنزیہ شمار نے گل کیتی تے عباس دی لاش تے آکے کمینہ دے اٹھی دیکھ غازی میں گھنے آیا تیری بھین دی چادر اللہ کبھی نہ رہو کبھی مجتبہ نہ رہو جڑے ہائے کر کے کروں گے اٹھی دیکھ غازی میں گھنے آیا تیری بھین دی چادر شرمیل آزادار تجھی ہائے نکل جا سی سری نوکرہ اٹھی دیکھ غازی میں گھنے آیا تیری بھین دی چادر سیدہ ہمت دے میں تیرے آزادار میں دکھ سمجھانا ظالمہ دے جیڑا تے قوتان تو گن آیا جرنیل عباس بڑھا کے او تیرے ہوں سردار نو چائی کھڑا انیا ظلفاں ویچ ہاتھ ظالمہ دے اٹھی ویک میرے ایک ہاتھ ویچ زینب دی چادر واہ بھائی واہ واہ بھائی واہ آلیہ راضی ہوئے صحیح نوکرہ ہاتھ نہ بنو آزاداران دا نوکرہ ظالمہ دا جیڑا تے قوتان تو گھن آیا ہے جرنیل عباس بنا کے وہ تیرے ہوں سردار نو چائی کھڑا انیا ظلفاں ویچ ہاتھ گزر گیا ڈاہوی دڑی ایک وینڈ مجتبہ پھرا میں کرنا چاہنا جڑا وینڈ میں آج تو 3 مہینے پہلے غالباً کربلا جی پھر کھسائی پھر پڑھ دینا سائیں آدھا پیا ایک تنزیہ شمار نے گل کی تی عباس دی لاش تے آکے وہ اٹھی دیکھ غازی میں گھنے آیا تیری بھین دی چادر کبھی ہائے نہ کرو جڑے علی دیاں دھیان رون دے ظالمہ دے جڑا تے قوتان تو گھن آیا ہے جرنیل عباس بنا کے وہ تیرے ہوں سردار نو چائی کھڑا انیا ظلفاں ویچ ہاتھ چاڑ پہ یارن دڑی بزرگ ایڈے سونے جملے آدیان بھیرا دی الفت دے زیور پاک شبیر دی مقتل گاہ چوان گزری اے نہ جان بوجھ کے علی دی دھی دا معامل اتھو گزارے جتھے بھیراواں تے پتران دی اللہ شبیر بی بی مقتل چاہیے اے وین نہ جی میں 2 یا 3 مہینے پہلے کربلا تے مقام علی اکبر تے کیتا تے بڑا علی دی دھی دا ترس ہویا صحیح مکان مزید بعد ویسی بی بی آدھی حسین جتھے بھی بول نہیں آواز آئی صحیح دوجی ویری بدیاں تھنال چویڑ کر کے پیا دیئے جتھے بھی یہ بول میں مدینے علی زینب آئے لفظ زینب آئے تے پتھران دے ڈھیر تھولے آواز آئیے بہن میں اتھائیں لتھا پیا بھیرا دی حالت میں کیوں آدھنین جھڑیے جو میں دا محرم غازی گھوڑے تو جھڑیاں پتھران ہٹایا نیس پتھران حکم دیتا سے میرے بھیرا دلا چھوڑو میں علی دی دھیاں پتھر ہٹن شبیر دی لاش 9 حصے تقسیم آئی بی بی آدھی بولندہ کیوں نے سیدہ دے بھین میں کل دیگر دا کٹھا اتھے آمن چتنی دیر کیوں لائیے دیر دا نام آئے تے جان پئیے بی بی آدھی عباس دا قاتل ساڑے خیمے آوچ وہ بہو دیر کھڑو تارے او تیرا کن گیا زامن پر دیا نا میں تھو وال پچھ دا سیدہ دے ہمت میں ازادارن وین سمجھاوا نوکرہ سائیں تیرا کن گیا زامن پر دیا نا میں تھو وال پچھ دا ماتمیے تیرا ماتم دا ہاتھ سارتے آوے شبیرہ دن بھین اتنی دیر کیوں لائیے جان پہ یہ تیا دیئے کیا ڈساوا اکبر دا قاتل اون دی ماں دے سامنے اور بہو چرکائیں ہسے ماتم کرنا آلیہ پہ یادیے جڑا لہن لگا دور دھی تیڑی دے
ہو مینو قتل تیرا ایک باری سینے تے ہاتھ مار کے آکھائے حسین نوکرہ جتنی باری آکھو نوکرہ بی بی آدھی اکبر دا قاتل آیوں دی ماں دے سامنے پہنچے رہتائی حسیدارے جڑا لان لگا دور دی تیڑی دے ہو مینو قتل تیرا ایک وین دی اجازت دیں دیو جی پھر آکھا علی راضی ہوئے اکبر دا قاتل آیوں دی ماں دے سامنے پہنچے رہتائی حسیدارے جڑا لان لگا دور دی تیڑی دے ہو مینو قتل تیرا چونکہ مجمع بزرگیں چٹیاں دہڑیاں لے آزادار اے میں ہاتھ بتی کھڑا سائیں ہانج ناوے مجتبہ پھرا سونا پرسا پیڑیں دیو توڑی ہائے بلند ہوئے مقتل جو آئی ہے سوال کار کلے حسین نورلی روے نہ لے آؤں دی لاش تے آئی ہے جیندے بازو نال کوئی نہ ایسا چار ویریا کیا سگازی بول بھین ملن آئی ہے عباس نہیں بولیا تے رو کے پہ یادی یا نیندر گئی آیا سا اجڑ گئے کہ تھیان کے دے ماتا اٹھی دیکھ تسائی وہ تیڑیاں بھیڑا دے وہ ہاتھی الٹے شمار بی بی آدھی غازی بول نہ بول جانج چاڑ پئی ہے ساؤنڈ اللہ بھیرا مددگار میں کو وین سناوا میرے حصے دیاں نوکریاں مکیا میں سیدہ بطول دے پتر دا چھوٹا جا ذاکرہ ایک منت پیا کردہ ایک باری جتنے حلقے دے ماتمی ہو ذرا سجا بازو تے چاہو اللہ واسطے ماتمی نہ شرماوے اور کوئی ماتم چاچا جی کرے نہ کرے جڑے ہاتھ اٹھے نو سر تے آوے سوال کار بھیڑ کو بلائے غازی بولے یا کوئی نہ عباس دی لاش شویز کے ڈھٹھیے کپڑے گل چواز آئیے انج کیوں آئیے او میری لاش اتے ماتا حوصلہ دھیا لی دیا راضی ہو لے اکبر دماتمی مکانی نوکرہ رنہ غازی تنین کر کے پیادہ انج کیوں آئیے او میری لاش اتے آکے غیرت دا صدقہ یادی پہ یاد ہے میری چوپ دے وچے اکبر دبابا توڑا پرست قبول فرما جتنی ہائے بلند ہوئی میرا اللہ شاءاللہ کس سے غم میں چی عزدار ہائے نہ کرنا پھر آکھئے صحیح پھر آکھ دے لیا علی دی دھی بلائے غازی دی لاش شوید کے ڈھٹھیے کپڑے گل چواز آئیے انج کیوں آئیے او میری لاش اتے آکے غیرت دا سلطان غازی یاد ہے میری چوپ دے وچ خاتون دی دھیو تھوڑا ہویا بہو غازی تڑپے تے رو کے پیادہ جیڑا مامے تو آواز دور لتا ہے تیرے آن دا بہو ارمان ہائے کری غازی یاد ہے تیری چادر لہن دا آج مول پاؤنگا وہ میرا ہوندہ فضا اکبر دا بابا توڑا پرسا قبول فرماوے جتنی آکھی بطول دی دھی دیاں غمہ چوسیاں دکھا چوسیاں وہ ساکھ واسے دعائے میرا اللہ دنیا دے کسے غم میں چنہ وسے
تو دلاں دے راز جان دے جتنے مومنین بطول دے پتر دے ذکر وچ اپنے دل وچ نیک شرعی حاجات مقاصد لے کے ٹورائے اللہ اس سونی مکان دا صدقہ ہر عزادار دی نیک حاجات اپنی بارگاہ وچ قبول فرما وہی دعائے تے امین اکھیا ہے سر نہ ہلے زبان ہلے مشکل دور ہے شیان حیدر قرار تے ان ہنیواں دا صدقہ میرا اللہ ساڈے پردے والے حقیقی وارث دا جلد ظہور فرما اکھی صاف کر کے ہنو پہنچ کے علی حسین دی ذات تے صلوات سارے تلاوت مجلس آزادی قبولیت مہرو آقا دی آمد و سلامتی واسطے ایک درود پڑھو تے سارے مل کے باواز بلند پڑھو نعرے تکبیر خالق اکبر دا نام بہت بلند ہے جتنا بلند چسائیں عبادت دا معیار اتنا بلند ہو سی نعرے تکبیر نعرے رسالت نعرے رسالت جنہ دا امام علی ہے جنہ بندے نو ماوا ناب علی پڑھ کے دودھ پلایا ہے سجا بازو بلند کر کے ہر بندہ جرت نال غازی دے علم نو سلام کرے ہر بندہ بولے حیدری عبادت دا میرے قصہ مکمل عبادت دا دوجہ حصہ مکمل کرنے واسطے میرا دل ہے میں تھوڑا جا فضائل دا حصہ دے ان دے بعد جتنا حکم ہے مصائب دی نوکری تے پڑھ کے سلام کریے 4:17 پڑھتا ہوں اور 17 میں کربلا دی مٹی دی عظمت دی علی ولی اللہ پڑھن والے دی ممبر تے کھلو کے محنت کرن لگا ناراض بھی نہ ہوئے علی ولی اللہ پڑھن والے دی کدی نماز قضا نہ ہو جس خاک تے تہاڈا سجدہ ہوندا ہے نا اس خاک دی میں فضیلت پڑھن کہ او خاک بادشاہ حسین دے آن تو پہلے کیڑے رنگے پھر بطول دے پتر دے قدم آئے تے اس خاک نو کتنا شرف ملے اس نو کتنا مقام ملے 4:17 اور 4:17 اس بندے واسطے نے جس بندے بادشاہ حسین دے بوہے تو کچھ نہ کچھ ملے عطا کر دیں یہ پنن دا والا جتنا منگو عطا کر دیں مگر چلو جنوں کچھ نہ کچھ ہی ملے ہے نا وہ انہاں 4:17 تے تائید کرے میں 70 قصیدے دی آکھاں تاریکی انسان کو ضیاء دینے لگی ہے دو لفظ اگر مشکل نہیں پچھلے تے کوئی جبر نہیں مگر اتنی کوشش کرے آئے اگر گل دی سمجھ آوے بول نہ سکو ذرا ماتم الحد چاہ دے تائید ہو جاوے تاریکی دا مطلب اندھیرا ضیاء دا مطلب روشنی ایک باری پھر آکھ دینا تاریکی دا مطلب صحیح اندھیرا ضیاء دا مطلب روشنی سر چاہتے لطف لے تاریکی انسان کو ضیاء دینے لگی ہے خاک مگر عکس سما دینے لگی ہے شبیر نے کربل میں قدم رکھے ہیں جب سے مٹی بھی زمانے کو شفا دینے لگی ہائے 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 یہ ہاتھ سلامت رہا یہ ہاتھ سلامت رہا حیدری مہربانی صاحب پچھلے عزاداراں بات بسم اللہ نوکرہ صحیح تاریکی انسان کو ضیاء دینے لگی ہے خاک مگر عکس سما دینے لگی ہے شبیر نے کربل میں قدم رکھے ہیں جب سے مٹی بھی زمانے کو شفا قصیدہ ایک پڑھیے صحیح قصیدے دا موضوع حسین ہے نا حسین ایک چھوٹی جی مثال ہے پہلے میں پڑھ دی ہوندی قصیدے دی چونکہ ڈائریکٹ قصیدہ شروع کرسا ہو سکتا ہے کہ 2:4:17 سمجھنا سی اودے بعد جا کے سمجھ آوے پھر اودہ لطف نہیں جتنے میرے بزرگوں دعا کر سو ماتمی برامت و داد لینے کسے فیملی کسے خاندان کسے گھر کوئی بندہ کسی اچھی پوسٹ تے افیسر ہوگی تے پھر اس گھر والے نو خاندان والے نو محلے والے نو اس محکمے دے ریلیٹڈ کوئی پریشانی آ جائے تے بندے دن پریشان نہ ہو یارو فلاں بندہ ہے نا پھر سن لو کسے فیملی چو کوئی بندہ اچھی پوسٹ تے اس علاقے والے جس دا اودے نال تعلق ہے علاقے تو باہر کوئی اس نو مشکل پیش آسی اودے فیملی ممبرز نو یا ان کو آکسی یار تسی پریشان کیوں تسی پریشان نو ساڈا فلاں بندہ ہے نا یہ گل سمجھ آ گئی اللہ دے دین تے بن گئی اوکھی